یاد کروان واسطے کہ تساں عالم ارواح دے اندر میرے سامنے بیٹھ کے اقرار کیتا سی، وعدہ کیتا سی کہ اللہ اسی مشکل دے ویڑے، مصیبت دے ویڑے، پریشانی دے ویڑے، دکھاں دے اندر اللہ تینوں پکاراں گے۔ تو ساڈا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے۔ تے فرمایا ویکھیا جے کتے اے وعدہ جڑا میرے نال کیتا ہے بھول نہ جایا جے، شیطان دے کتے بہکاوے چ نہ آ جایا جے۔ شیطان بے ایمان نے تواڈے سجیوں کھبیوں اگیوں پچھیوں ہر پاسیوں حملے کرنے نے اور کہنا کہ میں تواڈا بڑا خیر خواہ ہاں، مگر او دے آکھے نہ لگیا جے۔ فرمایا تانوں اے وعدہ یاد کران واسطے میرے ولوں انبیاء بھی آن گے، میرے رسول بھی آن گے، اور انبیاء اور رسول تو بعد العلماء ورثۃ الانبیاء، انبیاء دا ورثہ جیڑا ہے وہ علم ہے، نبی دی نبوت ہے، نبی دی رسالت ہے، پیغمبر دا علم ہے جو اللہ نے عطا کیتا ہے۔ وہ پیغمبر دی نبوت اور رسالت دے جڑے احکامات نے وہ تواڈے تک فرمایا جڑے علماء حق نے نا وہ پہنچاندے رہن گے، تانوں یہ سبق یاد کراندے رہن گے، پیغمبر دے مشن نو تواڈے سامنے بیان کرن گے، تے تسی انہاں دی زبان دے وچوں پیغمبر دا مشن سن کے، پیغمبر دا پیغام سن کے فرمایا پلے بننا ہے۔ ایک تے اللہ نے اے اجلاس بلایا اپنی توحید دا، اپنی وحدانیت دا، اپنی کبریائی دا، اور دوسرا اجلاس اللہ نے اے بلایا کہ جناب آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک ہر نبی نو، ہر رسول نو اپنے دربار دے اندر انہاں دیاں روحاں جڑیاں سن جمع کیتیاں اور انہاں دے کولوں اس بات دا اقرار لیا، وعدہ لیا پختہ، فرمایا کہ اے انبیاء دی جماعت، اے رسولاں دی جماعت، اگر میں تانوں وقت دا پیغمبر بنا دیواں، اپنا رسول بناواں، اپنا نبی بناواں، اور لوگ تہاڈی نبوت اور رسالت کا اقرار کر رہے ہون، تہاڈا کلمہ پڑھ رہے ہون، تہاڈی نبوت کا سکہ جاری ہوئے، تے تہاڈی موجودگی دے اندر میرا آخری پیغمبر، آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ تشریف لے آن، تے تسی اپنی نبوت اور رسالت کا پرچار بند کر دینا ہے۔ فرمایا تسی ایمان لے آنا ہے میرے آخری پیغمبر دی نبوت اور رسالت تے، تے کیا تسی اس بات دا میرے نال اقرار کر دیو، وعدہ کر دیو کہ اے اللہ اسی اپنی نبوت تے رسالت دا تیرے آخری پیغمبر دی نبوت دے ہوندیاں پرچار نہیں کریں گے؟ تے راتہ قرآن بیان کردا ہے کہ سارے انبیاء نے بیک زبان ہو کے اقرار کیتا، پختہ وعدہ کر لیا رب دی ذات نال۔ اللہ کریم نے فرمایا گواہ ہو جاؤ، میں تواڈے نال اس بات دی میں بھی گواہی دینا ہے، مگر اگر تسی وعدہ کر کے تے بے وفائی کیتی، وعدہ خلافی کیتی، میرے سونے محمد دے ہوندیاں ہویا اپنی نبوت تے رسالت دا سکہ جاری رکھیا، اپنی نبوت اور رسالت کا پرچار بند نہ کیتا میرے مصطفیٰ دے ہوندیاں ہویاں، فرمایا میں پھر تہاڈی نبوت اور رسالت کا لحاظ نہیں کراں گا، تہاڈا نام جڑا ہے انبیاء اور رسولاں دی صف وچوں خارج کر دیاں گا۔ یا اللہ جڑیاں گلاں میں بیان کیتیاں نے کتھے لکھیاں ہوئیاں نے؟ فرمایا تیسرا سپارہ تے سورہ آل عمران اور آیت نمبر 81 رب دے قرآن دی پڑھ کے ویکھو۔ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کتاب وحکمت، فرمایا جدوں اللہ نے عالم ارواح دے اندر اپنے نبیاں دے کولوں پختہ وعدہ لیا، میثاق النبیین، نبیاں کولوں میثاق لیا، وعدہ لیا، کس بات دا؟ لما آتیتکم من کتاب و حکمت، میں تانوں دے دیاں، تانوں عطا کر دیاں کتاب بھی اور حکمت بھی، نبوت بھی، رسالت بھی، فرمایا یہ تواڈے تے اپنا انعام کر دیواں، تانوں نبوت تے رسالت دا تاج پہنا دیواں،